بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال چال نیں؟ ٹھیک ٹھاک نیں؟ خوش باش نیں؟ میں وی ٹھیک ٹھاک ہوں، تہاڈیاں دعاواں نیں۔ میں جی اج بنا رہی آں پکوڑے آلی کڑھی، تے میں کہیا چلو تہاڈے نال شیئر کراں۔ تے میرا موبائل جیہڑا چارج نہیں سی، ایہدی وجہ توں میں تہانوں کڑھی پوری جیہڑی ہے، مطلب مصالحے وغیرہ دکھا نہیں سکی۔ لائٹ نہیں سی، تھوڑا سا موبائل چارج ہویا تے میں فوری لے آئی آں۔ ٹھیک ہے، ایہہ جی اک پیاز، ٹھیک ہے، لہسن، ادرک، اس توں بعد لال ٹماٹر، گرم مصالحہ، لال مرچی، ہلدی، تھوڑا سا زیرہ، مصالحہ اچھے طریقے بنا کے میں تے جیہڑا وا، لسی دے وچ بیسن نوں گھول کے، سوار کے، کوئی گٹھلی نہ رہ جاوے، تے اوہ میں بنا کے تے چڑھا چکی آں۔ ٹھیک ہے، ایہہ ہن اپنی بن رہی ہے کڑھی۔ فیر آپاں بناواں گے مصالحے والے پکوڑے۔ تسی نال نال ہی رہنا۔ تھوڑا جیہا ایہہ جیہڑا وا کڑھی نوں آپاں بنا لئیے، تھوڑی جیہی سنگنی ہوئے گی تے فیر آپاں جیہڑا وا بناواں گے پکوڑیاں دا مصالحہ۔ ٹھیک ہے، نال نال ہی رہنا تسی میرے۔ پیارا ہے سی اپنی کڑھی تے ماشاءاللہ دیکھ لو، کلر کتنا پیارا ہے بن کے آیا ہویا۔ اور تسی میری ویڈیو شیئر کریا کرو، لائک کریا کرو۔ سب بہناں بھائیاں دے اگے ریکویسٹ ہے میری، میرے جیہڑے ڈالر نیں پورے کرواؤ، 100۔ تے جس طرح میرا ساتھ تسی دیندے آئے نیں، اسی طرح ساتھ دیو تے میرے ڈالر پورے ہو جان۔ پلیز فرینڈز، سب دے اگے ریکویسٹ ہے، سب بہناں بھائی نیں، اوہناں دے اگے میری ریکویسٹ ہے، میری سپورٹ کرو۔ تہاڈی سپورٹ دی بہت ضرورت ہے مینوں۔ تے پلیز، پلیز فرینڈ۔ تے بہت شکریہ تہاڈا دل کی گہرائیوں سے، تسی ایتھے تک مینوں لے کے آئے اور میں کلی نہیں آ سکدی۔ تہاڈی سپورٹ دی وجہ توں ماشاءاللہ، ماشاءاللہ جیہڑا میرا چینل مونو ہو چکیا، ڈالر وی کمپلیٹ ہون والے نیں تے تھوڑے رہ گئے نیں، اوہ تسی میری سپورٹ کرو تے میرے ڈالر کمپلیٹ ہون۔ تہاڈی سب بہناں بھائیاں دی دعاواں نال انشاءاللہ اک دوسرے دے نال مل کے جڑ کے چلنا چاہیے۔ میں جیہڑے وی میرے سبسکرائبر ہے، بہناں بھائی ہے، میری فیملی ہے، یوٹیوب تے جیہڑے وی بہناں بھائی ہے، سب میری فیملی ہے۔ میں سب دی سپورٹ کردی ہاں، جو وی میرے چینل تے آندا ہے، میں اوہدی فل سپورٹ کردی ہاں۔ تے تہاڈی وی بہت مہربانی میری سپورٹ کرن کے لیے، thank you جی۔ اسی طرح سپورٹ کردے رہو اک دوسرے دی۔ ٹھیک ہے، میری ویڈیو دیکھ لیا کرو، تھوڑی چلا کے فل دیکھ لیا کرو، تھوڑی ایڈ نال دیکھ لیا کرو پلیز۔ کڑھی ہن آپاں نوں ہلکی اگ لگے آں کرن ایہدے کڑھی تھلے، فیر بناؤنے آں آپاں پکوڑے۔ جدوں ایہہ بنے گی، پکوڑے بنا کے سوار کے لے، اینی ٹھنڈ وی نہیں گی جنا رولا پائی جاندی ہے ٹھنڈ دا۔ گرمی سوچیا کرو، گرمی کس طرح پیندی، ہن ٹھنڈ توں ڈردے نیں۔ میں تاں انجوائمنٹ کردی ہاں ٹھنڈ دے وچ آرام نال۔ تیری کوئی مثال ہے؟ ہاں جی، ہم تو مزے سے مالٹے کھاتے ہیں۔ میں تو بہت دیر ہے نا۔ پکوڑے بناؤنے نیں، پکوڑے بنا کے تے فیر جیہڑا وا کھاؤں گی۔ ایہہ جا رہی جی میرے آلو، ہرا دھنیا، ہری مرچ، پکوڑیاں دا سامان۔ ٹھیک ہے، ایہہ جا رہیا پیاز، تھوڑا سا دھنیا ہرا، ہرا دھنیا، پیاز، سوری، سوری، ہرا لہسن، پیاز۔ ماسی توں ہتھ اگیوں کر لیا سی۔ کتھے؟ اوہ ذرا منگدا پیا سی ڈبی۔ ڈبی منگدا پیا، میری تے ویڈیو خراب کیتی نا ماسی۔ مینوں کی پتہ سی۔ پتہ ہے، جان بجھ کے۔ ہوشیار اوہ پیا نے، میں کیا دے۔ اے لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جا رہیا جی بیسن۔ بیسن، بیسن، بیسن۔ بیسن وی چلا گیا۔ ہن آپاں پاواں گے تھوڑا سی لال مرچی۔ لال مرچی وی گئی۔ اوہ تے ہلدی پیکٹ پیا، پھڑائیں مینوں۔ اوہ اُتے پھڑا۔ کتے؟ ثابت دھنیا۔ بہت گیا۔ ایہہ جی ہیگا اپنا دوسرا روسٹ کرنا سی۔ گرم مسالہ۔ ایہہ آپاں 1 چمچ جیہڑا وا پاواں گے ہلدی۔ چلو جی، اوہ تے چمچ پھڑا 1 منٹ دا۔ بس نمک والا ڈبہ کتھے رکھی؟ ایہہ پئی۔ نمک۔ ایہہ جائے گا نمک۔ تھوڑا وا ہلے۔ توں پہلے منہ پٹ لیا وا تاں۔ بسم اللہ۔ پکوڑے تھوڑے لگدے۔ بہت نیں۔ چھوٹے چھوٹے پکوڑے نوں بناؤں، پیارے پیارے، کیوٹ کیوٹ۔ ہن تسیں ستیاں اٹھیاں نیں، ہالے اباسیاں فیر لئی جاندیاں نیں۔ نہیں، کھرے پتہ ہی نہیں لگا۔ اج تیرا بلارا آیا نا، اس میں میں اٹھی جی، نہیں تے میں اگے تاں ایہہ ستیاں پئیاں نا دادی دوتری۔ تے اوہ میں آکھیا بلارا تے چل چکی۔ چلو، میں کیا فرائی کرنے آں۔ چلو جی، ہن آپاں کردے آں ایہناں نوں فرائی۔ چلو بس۔ السلام علیکم، ٹھیک ٹھاک، خوش باش۔ ایہہ جی ہن اپنے جا رہے پکوڑے۔ بسم اللہ دی برکت۔ پکوڑے تھوڑے لگدے پئے سی مینوں۔ نہیں، بڑے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ ہن میں کردی آں۔ او ماسی دے وی ڈونگا ہو رہے۔ Dish out. ادھر کرو، ڈونگے چ کر۔ چلو، کھاؤ نا۔ چلدی کھڑی ویڈیو۔ لو جی، اپنی پکوڑے والی کڑھی بن کے ہو گئی تیار۔ تے ہن تسیں آ جاؤ دوا دو روٹی پانی لے کے، پکوڑے بن کے تیار ہیں۔ ٹھیک ہے، ویڈیو میری لائک کرو، سبسکرائب کرو، دعاواں یاد رکھیو۔ تے پکوڑے جی بن کے تیار ہے، ویڈیو آ رہی ہے، ابھی ابھی آ رہی ہے۔ تے دعاواں یاد رکھیو۔ ٹھیک ہے، اللہ حافظ۔